ڈیرہ سندھ کنارے اور وساق جیسے سرائیکی مجموعوں کے خالق جناب سید اختر سے گزارش ہے کہ وہ تشریف لائیں اور اپنا کلام پیش کریں۔ سید اختر کے دوسرے شعری مجموعے وساق کو اکیڈمی ادبیات اسلام آباد نے خواجہ غلام فرید ایوارڈ سے نوازا ہے۔ ان کا خواجہ غلام فرید ایوارڈ یافتہ ہے جناب سید اختر سیال۔ اپنے بہت سارے مہربان دوستوں کی تے ایک نظم پیش کرنا خصوصیت نہ دو بلاواں دینا ہے جمشید میں یاد کہ سلطان مجاہد کی تے انقلابی نظم پیش کی ہر دم ہے اساری دھرتی تے تیکو رامن دا ایدہ شوکے اساری دھرتی تے تیکو رامن دا ایدہ شوکے تیکو سندھو دے تار پانی تے موج مارن دا ایدہ شوکے لآ میدانی اساری دھرتی تے تیکو رامن دا ایدہ شوکے تیکو سندھو دے تار پانی تے موج مارن دا ایدہ شوکے لآ میدانی اپنے پنڈے دا گھور بھنگی یہ تیرا پنڈا اساری دھرتی تے تتیاں ماما دا سیک چاوے تا تو اساری کوئے دیواری غریب دھرتی دا واسی بڑھوائیں تا آپ ادانی تے اپنے پنڈے دا گھور بھنگی یہ تیرا پنڈا اساری دھرتی تے تتیاں ماما دا سیک چاوے تا تو اساری کوئے دیواری غریب دھرتی دا واسی بڑھوائیں سارے ہاں اللہ کے سارے یتیم دردہ دا ساتھی بڑھوائیں کہ تو بھی آگور اسادے رلے یتیم دردان دا دار درمل کہ تو بھی جانے کرے دی ماری غریب دھرتی دا دکھ پرانا جو ہیس جانا